ملک صاحب، اساں رلے وی بہوں آئے تے ساڈی قدر وی کائی نہیں۔ ہائے، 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 ہائے۔ لج مگر تلیوݨا ہویا، کے کریے بدلے جی جی دے، گوہر جھݨکیوݨا ہویا۔ اور نویں نت ازمائش دے ویلݨے وچ پھٹی وانگ ولیوݨا ہویا، گھروں کر کے خرچے سجݨاں تے ہتھوں چگل سدیوݨا۔ ہائے، ہائے، ہائے۔ جابے آلیو، تساں لٹیا ہی بہوں اے تے رجے اجݨ وی کائی نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ زوردار تالیاں یار۔ محسن بلوچ دی نذر ہو رہیا جی۔ تساں ظہیر صاحب لٹیا ہی بہوں اے تے رجے اجݨ وی کائی نے، مڑ لٹݨ دے کاݨ تیار ہو، او مڑ رل کے نال شریکاں دے کنڈ کٹݨ دے کاݨ تیار ہو۔ واہ واہ۔ تے جیڑھی سنگت اچ رلیا ہے منتاں من کے، ادوں پھٹݨ دے کاݨ تیار ہو، چھڑے ساہ وی گوہر کیوں ودا لیندا ہے، کنی گھٹݨ دے کاݨ۔ میں نعتیہ قطعہ کہ مولا صدقہ نبی دے پسینے دا دے، ہکو موتی کرم دے خزینے دا دے۔ مینوں گوہر مربعیاں دی کائی لوڑ نہیں، ادھا مرلہ چا دے پر مدینے دا دے۔ واہ واہ، واہ واہ۔ مینوں گوہر مربعیاں دی کائی لوڑ نہیں، ادھا مرلہ چا دے پر مدینے دا دے۔ بہت مہربانی ملک صاحب۔ جابے آلیو، دوہڑا ہے، سݨدے بیٹھے ہو؟ کچھاں چوں ہتھ کڈھ کے کہ ہتھ کپݨے ہائے تاں ہتھ چمݨے کائی نہ آئے۔ ہائے، ہائے، ہائے۔ ملک صاحب۔ جاگ کے ہݨ۔ ہاں، حاجی وسیم، ہتھ کپݨے ہائے تاں ہتھ چمݨے کائی نہ آئے۔ مڈھوں سنگ اچ رلݨا کوئی نہ اے، پراں تھڈیوں مکر زبان توں جاؤ آ، کسے گل نوں جھلݨا کوئی نہ اے۔ عادل، ڈنگ اچے نیویں ملخ تے امدے رہندن، پیراں توں ہلݨا کوئی نہ اے۔ مر ونجو آ گوہر بھیڑ دے وچ، جتی سٹ کے ملݨا کوئی نہ۔ بہت مہربانی۔ واہ واہ۔ بہت مہربانی۔ زوردار تالیاں یار۔ ہاں، اے صرف تھوڑا جیہا میں ماحول بݨا رہیا استاداں واسطے، تساں جاڳسو تے استاد تہانوں کلام سݨیسن۔ جاڳ گئے ہو؟ کجھ ہور دوہڑا سݨائیے ہک؟ اچھا، نہیں، اتنے نکے نہیں سݨنے اج۔ دلا جھلیاں ای ادݨ جھلیندا نہ ہوں، ہݨ سدھراں لہہ نوں گئیاں۔ جگ ڈٹھیاں سر توں بھرم دیاں دستاراں ڈھہہ نوں گئیاں۔ ہانی جیڑھیاں ڈھیر ویراگی سنگتاں اودے گوہر ٹھہہ نوں گئیاں۔ اوئے ہتھیں دتیاں نی وجھ بدنیتیاں دے، اکا بیڑیاں بہہ نوں گئیاں۔ واہ واہ۔ ملک صاحب، اساں رلے وی بہوں آئے تے ساڈی قدر وی کائی نہیں۔ ہائے، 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 ہائے۔ لج مگر تلیوݨا ہویا، کے کریے بدلے جی جی دے، گوہر جھݨکیوݨا ہویا۔ اور نویں نت ازمائش دے ویلݨے وچ پھٹی وانگ ولیوݨا ہویا، گھروں کر کے خرچے سجݨاں تے ہتھوں چگل سدیوݨا۔ ہائے، ہائے، ہائے۔ جابے آلیو، تساں لٹیا ہی بہوں اے تے رجے اجݨ وی کائی نے۔ ہائے، ہائے، ہائے۔ زوردار تالیاں یار۔ محسن بلوچ دی نذر ہو رہیا جی۔ تساں ظہیر صاحب لٹیا ہی بہوں اے تے رجے اجݨ وی کائی نے، مڑ لٹݨ دے کاݨ تیار ہو، او مڑ رل کے نال شریکاں دے کنڈ کٹݨ دے کاݨ تیار ہو۔ واہ واہ۔ تے جیڑھی سنگت اچ رلیا ہے منتاں من کے، ادوں پھٹݨ دے کاݨ تیار ہو، چھڑے ساہ وی گوہر کیوں ودا لیندا ہے، کنی گھٹݨ دے کاݨ۔ واہ واہ۔ ہاں، بھائی مختار دی فرمائش آ گئی ہے بھائی، ہک آ سویے بھوئیں تے، تے مڑ ارکاں ہی چلیے۔ اے کتھوں دا یار وپار اے؟ او چنگی ہوندی اے منگے ہوئے سونے نال۔ ہاں۔ بسم اللہ، زوردار تالیاں یار۔ اینجے ورلی ورلی مریسو تاں چنگا بوٹا مار ویسی، تاڑی ماری کرو، کجھ نہیں ہوندا۔ بھائی طاہر تاں چسکا گھتیندا پیا، ہولو ہولو اے سارا کجھ ہوندا رہسی۔ مہربانی جی، ساڈے ملک دے نامور فنکار ہن۔ حاجی صاحب دی فرمائش ہی آئی، لیکن انہاں دی ہور فرمائش آئی، او مینوں یاد ہے۔ اے اتھائیں موقع تے آ گئی حاجی صاحب، مینوں پتہ ہے او۔ ہک سویے بھوئیں تے شاکی صاحب تے مڑ ارکاں جھلیے۔ اے کتھوں دا یار وپار اے؟ چنگی ہوندی اے منگے ہوئے سونے نالوں، ہووے اپنی پتل دی تار اے۔ ملک صاحب، بندے چڑھ گئے کاٹھ دے گھوڑیاں تے، ساری گوہر عقل دی مار اے۔ کنڈے کہیں دے کڈھن دا کے فائدہ، دتے پیسے ٹپ گیا پار۔ ہائے، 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 واہ واہ۔ آ ویکھو جی، ہن اے تہانوں پیا آہدا ہے بھائی، او راہ آوے نا، آ کنڈ تے ہتھ پھروا لے، کدے سنگت دے گاہنے گئے نی۔ واہ واہ۔ کدے گئے نی تکیے بازوآں دے، کدے نرم سرہانے گئے نی۔ ہائے ہائے۔ چلو اسیں تاں گوہر کملے ہاسے، کدے سگھڑ سیانے گئے نی۔ جداں ڈاڈھیاں ڈھاک تے چاڑھ کے سٹے ای آ ہوش ٹکانے۔ واہ واہ۔ ہاں، ایہہ فرمائش تاں حاجی صاحب دی ہوندی اے، جیہڑی بھائی ظہیر دی فرمائش۔ حاجی صاحب، ہائی بخت تاں کھریاں سجن ٹکیناں، کدے اج اعتبار گیا نی۔ کدے چانج وراگ تے آون جاون، کدے غضب تے پیار گیا نی۔ اور ہاؤں چڑی دا چمچہ غرض دا بیلی، بھل خدمت گار گیا نی۔ جداں گوہر کوٹھا اسر گئے، اداں وی سر کبھار گیا نی۔ واہ واہ۔ بہت مہربانی۔ ہاں بھائی ضیاء، محسن ضیاء ملاح صاحب، بن گیا نا؟ تھوڑا تھوڑا ہور جاگو، تو استاداں نوں سننا نے، تھوڑا جیہا جاگو، جابے آلیو۔ ٹھڈ مڈ ہے، لیکن نہ کچھاں چوں ہتھ کڈھو۔ چنگا۔ نہیں، نہیں، سارا ٹائم استاد جی میرا ہے، مینوں تاں پتہ تسی تھکے ہوئے ہو۔ چنگا ہک وی سجن کروڑ دا ہوندا ہے، پورے وگ دی کیہڑی لوڑ ہے؟ واہ واہ۔ ملک صاحب، انجے نا گل ہے نا، چنگا ہک وی سجن کروڑ دا ہوندا ہے، پورے وگ دی کیہڑی لوڑ ہے؟ بیلی ہووے تاں نیت دا صاف ہووے، مٹھے ٹھگ دی کیہڑی لوڑ ہے؟ اور سونے دی گوہر مندری وچ کسے نگ دی کیہڑی لوڑ ہے؟ جیہدے بدھیاں الٹا عزت نہ رہے، اس پگ دی کیہڑی لوڑ ہے؟ واہ واہ۔ ملک طاہر محمود، توں جیہو جہیاں جدن پونجیاں گھتیاں، کدی دس جے ٹالیاں ہوون۔ توں جیہو جہیاں جدن پونجیاں گھتیاں، کدی دس جے ٹالیاں ہوون۔ سدھا واہنا پمدا سنگت دیاں گٹ جدن پنجالیاں ہوون۔ تے ودا بخت اچ گوہر ظلم کرینا ایں، نہ پیار اچ حالیاں ہوون۔ پچھ انہاں توں قدراں سنگت دیاں، جنہاں زندگیاں گالیاں۔ عجیب ڈھولا سوال پچھدا ہے، جو روز نبضاں دی چال پچھدا ہے۔ بھن کے راہواں تے شیشے گوہر، میتھوں پیراں دے حال پچھدا ہے۔ توں جیہو جہیاں جدن پونجیاں گھتیاں، کدی دس جے ٹالیاں ہوون۔ سدھا واہنا پمدا ہے سنگت دیاں گٹ جدن پنجالیاں ہوون۔ تے ودا بخت اچ گوہر ظلم کرینا ایں، نہ پیار اچ حالیاں ہوون۔ عادل، پچھ انہاں توں قدراں سنگت دیاں، جنہاں زندگیاں گالیاں ہوون۔ دلا، توجہ ہے؟ ددھ اچ دھوتے ہوئے کئی نوں لبھنے اس دور دے وچ ہمراز۔ انجے چٹے کڈھ بہنا کالیاں چوں، انجے کر بہنا اعتراض۔ تیرا کم ہے گوہر نوکری کرنی، خوش رکھنے بس دم ساز۔ او جداں پیش امام تے شک پے جاوے، نوں آندی مگر نماز۔ واہ واہ۔ ملک آصف گندوال تے ملک حسن بھٹارا صاحب دی نذر۔ دوہڑا فیل کریسن، بیٹھے ہیں نا۔ بھائی عاصم گندوال اور بھائی حسن بھٹارا۔ بھائی طاہر دی فرمائش ہے، بھائی مختار، بھائی ظہیر، اے موبائل نوں چھوڑ، بھائی عادل۔ اچھا، اچھا، اچھا۔ چلو مڑ سنی نا۔ اساں جابے آلیو، انج وی پیار دی چس لئی اے، جو دھنگی آ بیمار ہو ونجنا۔ ملک نیاز۔ واہ واہ۔ میاں فراز، دسیں، توں وی میں دسنا ہے۔ اساں انج وی پیار دی چس لئی اے، جو دھنگی آ بیمار ہو ونجنا۔ ادوں سندیاں گوہر ڈھول میرے، مینوں پچھن تیار ہو ونجنا۔ تے اونوں ویہدیاں چون کفایت ہو ونجنی، دل باغ بہار ہو ونجنا۔ کیا تاب تے کئیاں ڈگھیاں بکلیں، اساں گھوڑے ہار ہو ونجنا۔ واہ واہ۔ مہربانی۔ اور ڈھلے جدن پچھاویں بختاں دے، پراں سجن بھویندے منہ گئے۔ ملک صاحب، اے توجہ۔ کوئی نظر کرم دا ابر وس پوے ہا، سجن جے وسیندے تاں گھر وس پوے ہا۔ میری اکھ زلیخا نوں نت جے نظردے، میرے دل دا گوہر مصر وس پوے ہا۔ واہ واہ۔ زوردار تالیاں جی۔